السلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی بات کرتے تو سنے تے پیو سارا یوٹیوب چینل دیسی بلاگ۔ اج اساں آئے ہیں بھائی دلشاہ صاحب کنے، انہاں دا نمک دا کاروبار ہے۔ پہلے رکشے تے تو نمک فروخت کرے دے ہن، سیل بھی کرے دے ہن، پرچیز بھی کرے دے ہن، تے ہن الحمدللہ انہاں دی اپنی دکان ہے۔ آؤ اساں انہاں کو پوچھوں کہ کیا نمک دے کاروبار وچ انہاں کو کوئی برکت حاصل تھیندی پئی ہے، کوئی اچھی خاصی روزی انہاں کو حاصل تھیندی ہے یا کیا تھیندے۔ تساں سارے دوستاں کو کیا مشورہ دیسو بھائی جان؟ ماشاءاللہ یہ کام میں بہت روزی ہے، میں بھی آپ دوستوں کو آخنا چاہتا کہ جو کام لاؤ انشاءاللہ شاء اللہ روزی ہے، کام بہت اچھا ہے۔ اساں یا نمک دے کام وچ دکان خرید دیا ہے ماشاءاللہ۔ نمک خود فروخت کرن دے وے یا خود اتھاں کر نمک وغیرہ بنے دے وے یا کوئی مشین وچ مشین وغیرہ لئی ہوئی ہے؟ اساں خود بنے نو نمک۔ نمک تساں کیویں بنے دیو؟ اساں شاپر پیک کرن دے، کٹو کو کھولتے تنگے تے بچھا تے پیک کرن دے۔ یہ جڑے نمک دے مطلب وڈے سارے ٹکڑے ہوندے، انہیں کو تساں کٹ کے اوندے وچ کوئی کیمیکل پیندے ہو یا انہیں کو خالی کٹ کے اوندے تساں پیک کر لیندے ہو؟ آیوڈین مکس کریندے ہیں۔ آیوڈین کیا چیز ہوندی ہے؟ کوئی پاؤڈر وغیرہ دی شکل ہوندی ہے یا کوئی یعنی کہ ٹھوس چیز دی شکل ہوندی ہے؟ کیڑی شے دی شکل ہوندی ہے؟ پانی کی شکل ہوتی ہے۔ پانی دی شکل ہوندی ہے ماشاءاللہ۔ تساں انہیں کو یعنی کہ جڑے نمک دے ٹکڑے ہوندے انہیں کو پانی دے یعنی کہ مائع مادہ ایک ہوندے آیوڈین نامی، اندھے بھی تساں پا کے انہیں کو حل کریں دے اور انہیں کو نمک چینج کر کے تساں پیکنگ کر کے بھی چینج دے ہو ایمیں آدھے پہ بھی ماشاءاللہ۔ بھائی جان روزی کوئی بھی ہوئے، چھوٹی ہوئے یا وڈی ہوئے، کاروبار کوئی بھی ہوئے، چھوٹا ہوئے یا وڈا ہوئے، اندھے بھی اللہ تعالیٰ ضرور برکت لیندہ رہا دے۔ اللہ تعالیٰ دی ذات بے نیاز ہے، وہ جی میں ایک سارا اپنا سریکی دے ایک مثال ہے کہ اللہ تعالیٰ بکھا سمجھتا ہے تو بکھا اٹھے گا کہ نہیں۔ اساں بھائی جان واسطے دعا کرے سوں کہ اللہ تعالیٰ بھائی جان دے کاروبار دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔